بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بلا تاخیر خطاب فرما دے رہے فضیلت الشیخ حضرت مولانا قاری عبداللہ سلفی صاحب ماشاءاللہ سرا کی زبان دے مایاناز خطیب نے جدوں بھی اسی انہاں کو گزارش کی ہے، انہاں نے بڑی محبت دا اظہار کیتا ہے۔ پچھلی دفعہ بھی رابطہ کیتا سی لیکن انہاں دا پروگرام کسی اور جگہ تے سی، انہاں معذرت کیتی سی۔ اس دفعہ تشریف لے کر کے آئے نے، اسی انہاں دے شکر گزار ہاں۔ اللہ پاک انہاں دی حفاظت فرمائے، زیادہ تو زیادہ اللہ پاک انہاں کو اپنے دین دا کام لے۔ مولانا عبداللہ سلفی آف ملتان۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما المؤمنون اخوہ فَأَصْلِحُوا بَيْنَ أَخَوَيْكُمْ وَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ میں کو پاک محمد عربی دے فرمان سنے دے، موت آوے جندی ذات قدیر ہے ہر شے تے، اون دی شان سنے دے، موت آوے تے میری یار دعا قبول تھی وے، اذان سنے دے، موت آوے ساہ نکلے کاسر سجدے وچ، یا قرآن سنے دے، موت آوے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، آج دی یہ سالانہ سیرت خاتم الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس دے اندر کافی دیر تو تساں احباب تشریف فرماؤ، اور کثیر تعداد دے اندر علماء کرام دے خطابات تساں احباب سماعت فرما چکے ہو۔ فضیلت الشیخ محترم جناب شیخ انصر محمود قاسم صاحب حفظہ اللہ تعالی، اسی طرح استاذ العلماء فضیلت الشیخ استاد المکرم شیخ الحدیث و تفسیر شیخ شفقت الرحمن رندھاوا صاحب حفظہ اللہ تعالی، اور اسی طرح فضیلت الشیخ حضرت مولانا خطیب پاکستان قاری اکرم شہزاد صاحب حفظہ اللہ تعالی خصوصی خطاب تساں احباب دے سامنے فرما چکے۔ میں چند ایک معروضات تساں احباب دے سامنے پیش کرن دا ارادہ رکھدا ہوں۔ اللہ رب العالمین تو دعا ہے کہ اللہ تعالیٰ آج دی یہ کانفرنس تمام معاونین خصوصاً محترم بھائی شفیق صاحب اور محترم جناب بھائی نوید منصور علوی صاحب، انہاں دے واسطے اللہ تعالیٰ ذریعہ آخرت بڑھائے، اور انہاں دے دیگر جو معاونین، دوست احباب، منتظمین، جو جماعتی احباب شریک ہوئے، اللہ سب واسطے ذریعہ نجات بڑھائے۔ محترم سامعین کرام، سریکیت کرنی ہے بنا بھی نہیں، چلو ٹھیک ہو جی، ٹھیک ہو۔ میرے ذمہ جو موضوع لگایا گیا وہ ہے اصلاح معاشرہ۔ تو کہیں بھی معاشرے دی اصلاح کرنے واسطے، کہیں بھی چیز کو ٹھیک کرنے واسطے، کہیں خراب چیز کو بہتر کرنے واسطے صحیح چیز دا موجود ہونا پہلے ضروری ہے۔ بندہ اون صحیح شے کو دیکھ کے، اون ٹھیک چیز کو دیکھ کے، جڑی جڑی خرابی ہے اون خراب چیز کو بندہ ٹھیک کر سکتا ہے۔ تو آج تک اور قیامت تک کہیں بھی معاشرے کو ٹھیک کرنے واسطے، جڑے معاشرے کو بطور مثال پیش کیتا ون سکتا ہے، وہ معاشرہ نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا قائم کردہ نبی پاک دے صحابہ دا معاشرہ۔
وہ دور نبی علیہ السلام دا دور ہے، آپ دے صحابہ دا دور ہے۔ تُساں آج تک دیکھو جڈن دا پاکستان بنے ساری قوم کچھ ہو دے لوگ ایو ہی لٹیں دے رہی نا کہ اساں مدینے دی ریاست بنے سوں، اساں وہ نظام گھننا سوں، اساں وہ تبدیلی گھننا سوں، اساں وہ سسٹم گھننا سوں۔ میں کہیں ایک حکومت دی بات نہیں پہ کرنا، جڈن کو پاکستان بنے ایو نعرہ لگے بھئی توارے حالات اساں ٹھیک کرے سو، توارے حالات اساں بہتر کرے سو۔ ہون جرا الیکشن آسی ہر پارٹی دا ایو نعرہ ہو سی بھئی این پاکستان دے حالات اساں بہتر کر سکتے ہیں تے اساں او حالات گن کے آسوں جڑے حالات تساں چاندے ہوئے۔ تساں کیسے حالات چاندے ہو؟ مدینے جیسے حالات چاندے ہو جو نبی علیہ السلام نے اپنے صحابہ اکرام کو دیتے ہیں۔ وہ جڑا مدینہ دا معاشرہ وہ نبی علیہ السلام نے کیویں قائم کیتا؟ علماء اور اساتذہ تشریف فرمائیں، میں چونکہ ایک طالب علم ہاں، نبی علیہ السلام نے جڑے ویلے مکہ پاک تو ہجرت مدینہ پاک دی طرف کیتی آئی تو نبی علیہ السلام نے مواخات مدینہ قائم کیتے ہیں۔ جے کوئی اسلامی اخوت آدم، اخوت عربی زبان دا لفظ ہے اور اخن تو ماخوذ ہے، معنی بندا ہے بھائی چارہ۔ اسلامی اخوت مراد ہے اسلامی بھائی چارہ۔ اندی مزید مراد، اندی مزید مطلب، اندہ مزید مقصد ہے کہ تمام مسلمانہ دے، تمام اہل اسلام دے آپس دے اندر تعلقات، آپس دے اندر معاملات، آپس دے اندر رہن سان ایویں ہوئے جویں سکے بھراواں دا رہن سان ہوندا ہے۔ ایکو اسلامی بھائی چارہ آدن اور ایہو ہی اصلاح معاشرہ ہے۔ ایویں ہی سارا معاشرہ ٹھیک تھی سکتا ہے جنہاں سارے آپس سے تعلق ٹھیک تھی وجہ۔ تساں حدیث پاک تے غور کرو، جو حدیث میں تساں آپ دے سامنے پیش کرنا چاہنا، ترائے لفظاں دی حدیث ہے، کوئی لمبی چوڑی حدیث نہیں، آسان کر کے یاد کر سکتے۔ انہاں ترائے لفظاں دے وچوں دو لفظ تو کو اندن اور ہکو جے لفظاں دو، ایک لفظ علیحدہ ہے وہ تو کو یاد کرنا پوسی۔ آپ نے فرمایا المؤمن مرآت المؤمن، لوگوں مومن مومن واسطے شیشہ ہوندا ہے، مومن مومن واسطے شیشہ ہوندا ہے۔ ہن تساں میری طرف توجہ کرو تے میں مثال دے کے بات سمجھنا۔ اے میرے سامنے شیشہ ہے، ایک میں ایک چیز ہی شیشے دے اندر نظر آندی بھی، میں کو دیکھو تے او بھی اویں ہے تے جڑا کچھ شیشے چ نظر آندا پے او بھی اویں ہے۔ تساں اپنے آپ کو دیکھو تے تساں بھی اویں ہی جڑا کچھ شیشے چ نظر آندا پے او بھی اویں ہے۔ ایندا مطلب ہے جڑا شیشے چ نظر آندا پے ایندے تے جڑا سامنے کھڑا ہوئے انہاں دوہاں وچ فرق کوئی نہیں۔ اے او کو دیکھے تے اویں نظر دا ہے، او کو دیکھے تے ایویں نظر دا ہے۔ یعنی شیشے والے بندے کو تکوں تے سامنے کھڑا ہویا بندہ اویں نظر دا ہے، جے سامنے والے کھڑے ہوئے بندے کو تکوں تے شیشے والا بندہ بھی اویں نظر دا ہے۔ کیا مطلب ہے کہ مومن ایک بے کو ایویں دے دن جویں بندہ اپنے آپ کو دے دے، جویں بندہ اپنے آپ کو دے دے، جویں بندہ اپنا فائدہ سوچیندا ہے مومن ایویں مومن دا فائدہ سوچیندا ہے۔ جویں بندہ اپنی عزت دی حفاظت کریندا ہے ایک مسلمان بے مسلمان دی عزت دی حفاظت اویں کریندا ہے۔ جویں ایک مسلمان اپنے نقصان کو بچدا ہے بیے مسلمان دے نقصان کو بھی اویں بچیندا ہے، کیونکہ مومن مومن دا کیا ہوندا ہے؟ بولو شیشہ ہوندا ہے۔ مومن مومن واسطے کیا ہوندا ہے؟ آئینہ ہوندا ہے۔ اور مولانا ظفر علی خان نے کیا خوبصورتی شعر دے اندر ایک بات سمجھائیے، وہ فرمیندن کہ اخوت اس کو کہتے ہیں، چبھے کانٹا جو کابل میں تو ہندوستان کا ہر پیرو جوان بے تاب ہو جائے۔ اخوت دا معنی یہ ہے کہ غیر ملک دے اندر رہن والا مسلمان بھی، غیر ملک دے اندر رہن والا مسلمان بھی بے ملک چ رہ کے کنڈے دی تکلیف جو محسوس کرے نا، این کنڈے دی تکلیف کو بے ملک چ رہن والا مسلمان اپنی تکلیف سمجھے، این معمولی دکھ کو اپنا دکھ سمجھے، این دا نام اخوت ہے اور این چیز کو اسلامی بھائی چارہ ہے۔ آج تساں غور کرو، مزید تھوڑی جی مثال دے، تقریباً 78 سال تھی گئے، 80 سال دے قریب اساں پہنچ چکے ہیں، پاکستان آزاد تھا۔ ہر سال سارے ملک چ ریلیاں نکل دیں، کشمیر ڈے منایا ویندے، تاجر اپنے دکاناں بند کر لیندے، تاجر اپنا کاروبار بند کر لیندے، لوگ پیسہ خرچ کریں، مال خرچ کریں، علماء تحریک چلیں، تقریراں تھیندیں۔ کیوں تھیندیں بھئی؟ آدن سے کشمیریوں کو آزاد کرو۔ کیوں بھئی؟ آدن کشمیریوں دا ڈوک کہندا ڈوکے، سارے بولو کشمیریوں دا ڈوک کہندا ڈوکے، سادہ ڈوکے کیا لگ دن؟ سارے بھرا لگ دن؟ نہیں نہیں، انہاں دا ماں پیو لگدا، سارا ماں پیو لگدا۔ سارے ملیر لگ دن؟ نہیں نہیں۔ سارے مساعد لگ دن؟ نہیں نہیں۔ ساری کوئی رشتہ داری ہے؟ نہیں نہیں۔ ایک رشتہ ہے جڑے رشتے کو اسلام دا رشتہ آدن،
خونی بھرا تے نہیں نا، سکے بھرا تے نہیں نا، ماں باپ تے ایک نہیں نا، 78 سال تھی گن اج تک اساں تحریک تو پچھوں نہیں سے ہٹ دے، جڑا حکمران ہٹن دی کوشش کرے اساں دے خلاف تحریکاں چلیندے ہیں اور ان دے خلاف نعرے لیندے ہیں۔ کیوں؟ کیونکہ کشمیری بھراواں دا دکھ ساڈا دکھ ہے، ہی چیز کو اسلامی اخوات آدن۔ میں دسانے چاہنا کشمیری بھراواں واسطے تڑپ دیو، کشمیری بھراواں واسطے ریلیاں بھی کڈھیں دیو، کشمیری بھراواں واسطے اپنے دکاناں بھی بند کریں دیو، کشمیری بھراواں واسطے نعرے بھی لین دیو، کشمیری بھراواں واسطے دولت بھی قربان کریں دیو۔ کیوں؟ کیونکہ اسلامی رشتہ دے نال ہے۔ کیا تواڈے محلے وچ کوئی ایسا مسلمان کوئی نہیں جن دے نال او ہمدردی تساں رکھو جڑی کشمیری بھراواں دے نال رکھ دے؟ رکھنی چاہیے کشمیری بھراواں نال ہمدردی، میں رکیندا نہیں بیٹھا، لیکن میرا سوال یہ ہے کہ اساں این دعوے چ سچے بھی ہیں یا کہنا؟ میں کو جواب میں ملدا ہے اساں سچے ہوں تے اپنے ہمسائے دا جیون حرام نہ کروں، اساں سچے ہوں تے اپنے محلے چ رہن والے مسلمان کو تکلیف نہ دیوں۔ اگر ساکوں درد ہمدردی واقعی ہم کشمیریاں نال ہوے، اچھا فلسطین واسطے اعلان کرن دے ودے ہوندن سے ساکو اجازت دے حکومت اساں ویندے ہیں جہاد کرن، آدن یا کہ نہیں آدے؟ بولو تساں ویسو؟ اوے بولو ویسو یا ہون چپ کر گئے؟ ویسو نا انشاءاللہ، اساں ویسو انشاءاللہ، علماء ویسے انشاءاللہ، اللہ دی توفیق نال کوئی بھی دکھ دی گھڑی ہوئے علماء اگو ہوندے، سیلاب دی کیفیت ہوئے، زلزلے دی کیفیت ہوئے، علماء تے علماء دیاں ٹیماں اگو ہوندے، اساں ویسو انشاءاللہ، اللہ دی توفیق نال اساں ویسو، تساں ویسو نا انشاءاللہ؟ ویسو نا انشاءاللہ؟ کیوں ویسو بھائی؟ کیا کرنا ہوتا؟ آدھا اساں امداد کرے سوں اپنے ویراں دی، اساں مدد کرے سوں، انہاں دا دکھ سارا دکھ ہے، اپنی جان دے سوں، اچھا اساں اپنی دولت قربان کرے سوں سی اپنے ویراں۔ فلسطینی بھرا سارے بھران جی، تحریکاں پیاں چل دین، روڈ بند پہ تھیندن، وہ فلسطینی تواڈے بھران، تواڈے ہمسائے تواڈے بھرا نہیں، فلسطینی تواڈے بھران، تواڈے رشتہ دار تواڈے بھرا نہیں، فلسطینی تواڈے بھران، تواڈے محلے والے، تواڈے بستی والے، تواڈے گاؤں والے، تواڈے شہر والے، اے تواڈے بھرا نہیں، تواڈے ملک والے تواڈے بھرا نہیں، انہاں دے دکھ کو اپنا دکھ سمجھ دیو، سمجھنا بھی چاہیے کیونکہ وہ سارے اسلامی بھران۔ یاد رکھو لوگو، اپنے محلے دے لوگاں دے دکھ کو بھی اپنا دکھ سمجھو، انہاں دی عزت کو اپنی عزت سمجھو، انہاں دے سکھ کو اپنا سکھ سمجھو، انہاں دی زندگی دے معاملات کو اپنے معاملات سمجھو۔ اے اسلام دا مطلوب ہے، اے اسلام دا مقصد ہے، ہی چیز کو اسلامی اخوت آدن، تساں اپنے معاشرے اسلامی اخوت قائم کر دیو، اللہ پاک اپنی رحمت دے نال تواڈے میرے معاشرے دی اصلاح فرما دے۔ ہن تساں ذرا حدیث پاک تے غور کرو، میں تواڈے سامنے کیونکہ مسلک اہل حدیث دا سٹیج ہے، الحمدللہ سارے شیوخ تشریف فرمائیں، اللہ دی توفیق نال مسلک اہل حدیث دے سٹیج تو کو غیر سنجیدگی والی کوئی بات نہ مل سی۔ تساں آندے ہو سارے بھراؤ، اساں تو کو ویلکم آدے ہیں، خوش آمدید آدے ہیں، اہلاً و سہلاً مرحبا آدے ہیں، غیر مسالک دے جتنے بھی احباب آئے بیٹھن اساں انہاں کو خوش آمدید آدے ہیں، لیکن اساں ایک درخواست بھی کریں ہیں، تساں فرق نوٹ کیتا کرو، انشاءاللہ تو کوئی تو ایڈے اورے دی بات نہ مل سی، غیر سنجیدگی والی بات نہ مل سی، یا اللہ دا قرآن سنن کو مل سی، یا سونے مصطفیٰ دا فرمان سنن کو مل سی، انشاءاللہ اللہ دی توفیق نال۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ، سارے پڑھو درود پاک بھئی، صلی اللہ علیہ وآلہ وسلم، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ عرش والے خدا تیرا بہت شکریہ، عرش والے خدا تیرا بہت شکریہ، کملی والے دا امتی بنا چھوڑیا، عرش والے خدا تیرا بہت شکریہ۔ اللہ دا شکر ہے، اللہ پاک نے ساکوں قادیانی نہیں بنایا، اللہ نے مرزائی نہیں بنایا، اللہ نے عیسائی نہیں بنایا، اللہ نے یہودی نہیں بنایا، اللہ پاک نے صحیح عقیدہ بھی دیتا ہے، اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بھی بنائے۔ سویر شام رب تعالیٰ دا شکر ادا کیتا کر، اللہ پاک نے بد عقیدگی تو بچائے، سویر شام اپنے رب تعالیٰ دا شکر ادا کیتا کر، اللہ نے گندے عقیدے تو بچائے، سویر شام اللہ دا شکر ادا کیتا کر، اللہ پاک نے گمراہی تو بچائے، رب تعالیٰ نے توحید والا عقیدہ بھی دیتا ہے، تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت دی غیرت بھی عطا فرمائیے، تے ہی گال تے میں اپنے رب دا شکر ادا کیوں نہ کراں۔ عرش والے خدا تیرا بہت شکریہ، عرش والے خدا تیرا بہت شکریہ، کملی والے دا امتی بنا چھوڑیا، عرش والے خدا تیرا بہت شکریہ۔
شکریہ عرش والے خدا تیرا بہت شکریہ اوے جس دی بشارت دے دے گئے انبیاء جس دی بشارت دے دے گئے انبیاء سانو محبوب سونا عطا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ عرش والے خدا تیرا بہت شکریہ کملی والے دا امتی بنا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ جیڑے بھی کملی والے دے سنگ لگ گئے خوش نصیبانو مالک دے رنگ لگ گئے اوے جیڑے بھی کملی والے دے سنگ لگ گئے خوش نصیبانو مالک دے رنگ لگ گئے خوش نصیبانو مالک دے رنگ لگ گئے ہویا راضی خدا تے خدا دا نبی ہویا راضی خدا تے خدا دا نبی فیصلہ وچ قرآن دے لکھا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ کملی والے دا امتی بنا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ اور کس قدر کملی والے نو عظمت ملی اور کس قدر کملی والے نو عظمت ملی رات معراج دی ہن جو سارے نبی کس قدر کملی والے نو عظمت ملی رات معراج دی ہن جو سارے نبی رات معراج دی ہن جو سارے نبی سارے نبیانو کر کے کھڑا صف اندر سارے نبیانو کر کے کھڑا صف اندر مقتدا کملی والا بڑا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ عرش والے خدا تیرا بہت شکریہ کملی والے دا امتی بڑا چھوڑیا عرش والے خدا تیرا بہت شکریہ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک لوگو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اسلامی بھائی چارے دی اسلامی اخوت دی اصلاح معاشرہ دی اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے واضح بات بیان کی تھی لوگوں آپ نے فرمایا مثل المؤمنین فی توادہم و تراحمہم و تعاطفہم کل جسدی لوگوں جتنے بھی مسلمان تے جتنے بھی مومن ہیں انہاں دی آپس دے اندر محبت دی مثال انہاں دی آپس دے اندر پیار دی مثال انہاں دی آپس دے اندر الفت دی مثال انہاں دی آپس دے اندر تعلقات دی مثال ایویں ہے کل جسدی جویں ایک جسم دے حصے دی مثال ہوندی ہے جویں جسم دے ایک ٹکڑے دی مثال ہوندی ہے بندے دے دنداں چ جو درد ہوے پورے دا پورا جسم بے چین اور بے قرار ہوندا ہے بندے دے آنکھیں جو تکلیف ہوے پورے دا پورا جسم بے چین اور بے قرار ہوندا ہے ایویں ہی نبیاں نے امام نے فرمایا جتنے بھی مسلمان ہیں جتنے بھی اہل ایمان ہیں جتنے بھی مومن لوگ ہیں انہاں دی آپس دے اندر ایویں ہی مثال ہے لوگو انہاں دی آپس دے اندر ایویں ہی مثال ہے جویں جسم دے ایک حصے دی مثال ہوندی ہے ایک بھی حدیث تے ذرا غور کرو لوگو بات مزید واضح ہو ویندی ہے نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا المسلمون کرجل واحد المسلمون کرجل واحد لوگو جتنے بھی مسلمان ہیں جتنے بھی اہل ایمان ہیں جتنے بھی مومن لوگ ہیں کرجل واحد انہاں دی مثالی میں جویں ایک انسان دی مثال ہوے انہاں دی مثالی میں جویں ایک جان دی مثال ہوے انہاں دی مثالی میں جویں ایک بندے دی مثال ہوے کیا مطلب ہے نبیاں دے امام کائنات دے سردار نے فرمایا انشتکا من
منہو ان اشتکا از اشتکا منہو عین جس وقت بندے دے جسم دے وچوں اکھ کو کئی قسم دی تکلیف ہوئے اشتکا کلو پورے دا پورا جسم تکلیف اندر ہوندے از اشتکا راسو اشتکا کلو جے بندے دے سر دے اندر کئی قسم دی کوئی تکلیف ہوئے پورے دا پورا جسم تکلیف اندر ہوندے سارے مومنین دی مثال سارے مسلمانہ دی مثال جسم دے ہر حصے دے جسم دے آزادی طرح ہے لوگوں میں آسان کر کے تواڈے سامنے بات رکھاں بندے دے پیر تکلیف ہوئے پورے پیر چ نہیں پیر دے ایک انگل دے اندر تکلیف ہوئے پوری انگل دے اندر نہیں لوگو پیر دے انگل دے ایک حصے دے اندر جو تکلیف ہوئے اکھی کو اپنی نیندر بھول ویندی ہے دماغ کو اپنا سوچاں تے چیتا بھول ویندے دل دے اپنا سکون ختم ہو ویندے سینے دے راز ختم ہو ویندے بندہ ٹینشن تے تکلیف اندر ہوندے سوال پیدا پیا تھیندے پورے پیر وچ بھی تکلیف نہیں پورے پیر دی ایک انگل وچ بھی تکلیف نہیں انگل دے صرف ایک حصے دی تکلیف ہے اے دماغ اپنا سوچاں کیوں بھول گئے دماغ اپنے چیتے کیوں بھلا چکے اے دل اپنا سکون کیوں بھلا چکے اے اکھیاں اپنے نیندر کیوں بھلا چکے جواب مل دے اے پیر دا تے اکھیں دا تے دل دا تے دماغ دا کنیکشن اپنے بس بڑا مضبوط ہے لوگوں ہی وجہ کل اللہ دے نبی نے مثال دیتی ہے اللہ دے پیغمبر نے فرمایا جویں جسم دے حصے دا تعلق آپس وچ مضبوط ہے ایویں تمام مسلمان تے اہل ایمان دا تعلق آپس وچ مضبوط ہے جویں جسم دے ایک حصے دے اندر کئی قسم دی کوئی تکلیف ہوئے پورے دا پورا جسم بے چین اور بے قرار ہوندے ایویں ایک مسلمان تے ایک مومن جو کہیں دکھ تے تکلیف اندر ہوئے جیندے جیندے دل وچ ایمان موجود ہے جیندے جیندے دل وچ اسلام موجود ہے جڑا جڑا بندہ اپنے آپ کو مومن سمجھدا ہے جڑا جڑا بندہ اپنے آپ کو مسلمان سمجھدا ہے او بے مسلمان دی تکلیف تے پریشانی کو اپنا دکھ تے اپنی تکلیف تے اپنی پریشانی سمجھ ہی حدیث تے بھی اگر رک کے بات سمجھوں تے کافی ہے کیا سمجھ آئے میرے بھراواں دا دکھ اون دا دکھ نہیں میرا دکھ ہے اساں دے ساڈا کیا مردہ پے او مردہ پے میرا کیا دکھ بوکے ہوندی ہے اولاد ہوندی ہے میں کیوں میں سر دردی میں کیوں ماما بنا میں کیوں بڑا بنا میرا کیا واسطہ ہے میرا کیا تعلق تیرا تعلق ایمان دا تعلق ہے تکلیف میرے چاہیے اکھی کو نیندر نہ پیندی آئی تکلیف کو آئی تے کو نیندر نہیں آئی سمجھ تیرا ایمان بڑا مضبوط ہے جے ایک مسلمان ہے مومن ہے نمازی ہے ان دی بےزتی پہ تھیندی آئی ان دی عزت دا نقصان پیا تھیندا ان دے مال دا نقصان پیا تھیندا تو خوش تھیا ودا میں اندروں اندروں اپنے ایمان دی فکر کر اپنے اسلام دی فکر کر مومن ہے تے مسلمان ہے تے مومن دے دکھ تے تو خوش ودا تھیندا ہے یاد رکھو بزرگو یاد رکھو میرے بھائیو سارے معاشرہ کیوں خراب تھی گئے سارے معاشرے دی سوچ الگ بنائی گئی ہے تماشے دی سوچ بنائی گئی ہے اسان لوگاں دے دکھاں تے خوش تھی والے لوگ ہیں اسان لوگاں دی بےزتی تے خوش تھی والے لوگ ہیں سکو لوگاں دے روٹ تے نندرن دی لوہا روٹ تے جب تک کہیں دی عزت خراب نہ تھی وے میری روٹی ہضم نہیں تھی دی میرے معاشرے دی سوچ چھوٹی عمر کو سوچ بنائی گئی ہے مقابلے دی کافران نال مقابلہ نہیں کرنا یہودیاں نال مقابلہ نہیں کرنا عیسائی نال مقابلہ نہیں کرنا مقابلہ چاچے دے پتر نال کرنا ہے مامے دے پتر نال مقابلہ کرنا ہے چھوٹی عمر کو سوچ بنائی گئی ہے جب تک فلانا ہرسی نہ میں جت نہیں سکتا چھوٹی عمر کو سوچ بنائی گئی ہے فلانا روسی نہ میں کھل نہیں سکتا فلانا ناکام نہ تھی سی میں کامیاب نہیں تھی سکتا میری سوچ بنائی گئی ہے فلاں بندے دی ناکامی ہے میری کامیابی ہے فلاں بندے دی تباہی تے بربادی ہے میری آبادی ہے فلاں بندے دی ذلت تے رسوائی تے بےزتی دے اندر میری عزت ہے اے میری سوچ بنائی گئی ہے لوگوں یہ سوچ گندی تے گھٹیا سوچ ہے اے سوچ اسلام دی سوچ نہیں اے سوچ مسلمانہ دی سوچ نہیں معاشرے دی اصلاح کرنی ہے اپنی سوچ تبدیل کرو ڈنڈکے تے سوٹے دے ذریعے معاشرے دی اصلاح نہیں تھی بنی اللہ پاک نے کئی بھی نبی کو ڈنڈ کے سوٹے دے کے نہیں بھیجا ڈنڈ کے سوٹے چاہو تے سیدھے کی دیا لوگاں کو یہ نہیں تھی نا معاشرہ صحیح کڈن کولوں جیلاں پیاں بن دین کتنا سخت سزاواں پیاں مل دین حالی تک اج پنجاب دی رپورٹ میں پچھلے ہفتے دے اندر پڑھدا پیاں پنجاب دیاں جیلاں دے اندر اتنی زیادہ تعداد قیدیاں دی ود گئی ہے فوری طور تے مزید نویاں جیلاں تعمیر کرنے دا حکم دے دتا گئے کہ اگر پنجاب دیاں جیلاں وچ کیپیسٹی 50,000 قیدی دیے
تے قیدی 1 लाख تو بھی زیادہ ود گئے یعنی ڈبل کو زیادہ تعداد تھی گئی ہے لنڈ کے سوٹے تے لوگاں دی اصلاح نہیں تھی دی نظریے تے سوچ تے فکر تے لوگاں دی اصلاح تھی دی ہے آج دی کانفرنس تو اے نظریہ تے سوچ تے فکر گن کے ونیو لوگو مسلمان دے لوک تے خوش نہیں تھی ونا مسلمان دی بے عزتی تے خوش نہیں تھی ونا ان دا لوک میرا لوک ہے ان دی عزت میری عزت ہے یا تے میں کو مسلمان نہ سمجھا جڑے بندے کو میں مسلمان سمجھدا ان دا لوک بھی میرے نال سانجے ان دا سکھ بھی میرے نال سانجے ان دی عزت بھی میرے نال سانجی ہے سنو کائنات دے امام نبیان دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک آپ صلی اللہ تیری حدیث پہ سنے نا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا المسلم اخو المسلم المسلم اخو المسلم لوگو مسلمان تے مسلمان دا بھرا ہوندے مسلمان تے مسلمان آپس دے اندر بھرا ہوندے اور اگلی بات تے غور کرنا آپ نے فرمایا لا یظلمہ مسلمان مسلمان دا بھرا ہوندے تے بھراواں تے ظلم نہیں کرندے ہوندے مسلمان مسلمان دا بھرا ہوندے تے بھراواں کو دھوکے نہیں دیندے ہوندے مسلمان مسلمان دا بھرا ہوندے تے بھراواں دے تے ظلم نہیں کرندے ہوندے بھراواں جان چوریاں نہیں کرندے ہوندے بھراواں جان ڈکیتیاں نہیں کرندے ہوندے بھراواں نال فراڈ نہیں کرندے ہوندے بھراواں دی ٹھگی نہیں لیندے ہوندے مسلمان مسلمان دا بھرا ہوندے تے بھراواں دا حق نہیں کھاندے ہوندے لا یظلمہ اے سارے معنی میں بیٹھا کرنا علماء تشریف فرمائیں ذمہ داری دے نال معنی بیٹھا کرنا لا یظلمہ مسلمان مسلمان دا بھرا ہوندے تے بھراواں دے حق نہیں کھاندے ہوندے ولا یخذلو نبیان دے امام کائنات دے سردار نے فرمایا مسلمان مسلمان دا بھرا ہوندے تے بھراواں کو ذلیل نہیں کرندے ہوندے بھراواں کو گندا نہیں سمجھدے ہوندے بھراواں کو خراب نہیں کرندے ہوندے بھراواں کو تباہ نہیں کرندے ہوندے تے تیجے الفاظ سنا لگا آپ نے فرمایا لا یحقرو لوگوں مسلمان مسلمان دا بھرا ہوندے تے بھراواں کو حقیر نہیں سمجھنے ہوندے بھراواں کو اپنے تو کم تر نہیں سمجھنے ہوندے بھراواں کو اپنے تو کمی نہیں سمجھنے ہوندے اتھا تے میں اپنے بھرا دی جوان ہے لیکن رشتہ گھرن واسطے تیار کوئی نہیں کیونکہ ایدہ میرا سنجوگ نہیں رلدا انہی میری برابری نہیں تھی دی انہا میرا ٹھا نہیں تھی دا میری دولت زیادہ ہے انہیں کلوں دولت تھوڑی ہے میرے کلوں مال زیادہ ہے انہیں کلوں مال تھوڑا ہے یاد رکھے لوگوں جیڑے لوگ مال دی وجہ تو تعلقات رکھن انہاں دی اپنی کوئی اوقات نہیں ہوندی انہاں دی اپنی کوئی قوت طاقت نہیں ہوندی او مال دی وجہ تو قوت ود بھی ویندی ہے تے گھٹ بھی ویندی ہے جڑے لوگ نسلی ہوویں تے خاندانی ہوویں تے اصلی ہوویں انہاں کولوں دولت زیادہ آوے یا تھوڑی آوے انہاں دے لہجے وچ کوئی فرق نہیں پوندا کیونکہ دولت دی انہاں دے نزدیک کوئی اوقات نہیں ہوندی اصل اوقات خاندان دی ہوندی ہے اصل اوقات نسل دی ہوندی ہے اصل اوقات اصل دی ہوندی ہے میں پیغام بیٹھا دینا لگا مسلمان مسلمان کو ظلم نہیں کریں گا مسلمان مسلمان کو ذلیل نہیں کریں گا مسلمان مسلمان کو حقیر نہیں سمجھدا اے نبیان دے امام تے کائنات دے سردار دی بات بیٹھا کریں گا تو آج اپنے معاشرے دے اندر دیکھو اے جنہاں کو سی سی ڈی وری اڑے لیے اے جنہاں کو سی سی ڈی ہاف فرائی وری کریں دیئے یا فرائی وری کریں دیئے اے کوئی ہندو تے نہیں اے کوئی یہودی تے نہیں اے کوئی عیسائی تے نہیں اے سارے مسلمانین جنہاں مسلمانہ دا مال لٹے جنہاں مسلمانہ دیا ڈکیتیاں کی دیں جنہاں مسلمانہ دیا چوریاں کی دیں جنہاں مسلمانہ دیا عزتاں لٹیں حالانکہ نبیان دے امام کائنات دے سردار نے تے فرمائے مسلمان مسلمان تے ظلم نہیں کریں گا آج تو بعد اپنے اولاد کو آج تو بعد اپنے بالا کو نظریہ سمجھاؤ اے فکر سمجھاؤ میرا پتر تو مسلمان ہے تے کنا کئی مسلمان کو دھوکہ نہ دے میرا پتر تو مسلمان ہے تے کنا کئی مسلمان دی عزت
عزت خراب نہ کری میرا پتر تو مسلمان ہے تے کنا کہیں مسلمان دا نقصان نہ سوچی نبیان دے امام کائنات دے سردار دی چوتھی حدیث تے غور کرنا لوگو اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا المؤمن للمؤمن کالبنیان لوگو ایک مومن بے مومن دے واسطے دیوار دی مانند ہے ایک مومن بے مومن واسطے دیوار دی طرح ہے اللہ دے نبی نے دیوار دی مثال کیوں دیتی ہے تو آپ بٹھا کرو اے دیواری تے ہے جنی وجہ تو سا طوفانہ کلوں بچتے ہیں اے دیواری تے ہے جنی وجہ کلوں سا میت بارش کلوں بچتے ہیں اے دیواری تے ہے جنی وجہ کلوں سا دھوپ کلوں بچتے ہیں اے دیواری تے ہے جنی وجہ تو ساری عزت محفوظ ہے اے دیواری تے ہے جنی وجہ تو سارے پردے محفوظ ہیں اے دیواری تے ہے جنی وجہ تو سارا گھر محفوظ ہے اے دیواری تے ہے جنی وجہ تو ساری زندگی دے اندر سکون ہے جے دیوار نہ ہوئے تے چھت نہ ہوئے جے دیوار نہ ہوئے تے عزت محفوظ نہ ہوئے جے دیوار نہ ہوئے تے بارش تو کیویں بچوں جے دیوار نہ ہوئے تے میہ کولوں کیویں بچوں جے دیوار نہ ہوئے تے دھوپ کلوں کیویں بچوں اے دیوار ہے جڑی مضبوط ہے جڑی ساری عزت دا ذریعہ ہے جڑی سارے پردے دا ذریعہ ہے جڑی ساکوں ہر قسم دے دکھ تے پریشانی تے میہ تے بارش کولوں بچاون دا ذریعہ ہے جڑی ساکوں طوفان تے دھوپ کولوں بچاون دا ذریعہ ہے اچھا سوال پیدا تھیندا ہے اے دیوار ہے جڑی مضبوط کیویں بن گئی ہے حالانکہ تے ایک ایک سل آئی جواب ملدا ہے بھاویں ایک ایک سل آئی انہی مضبوطی دی وجہ ہے ایک سل تے بئی سل کو جو رکھے سے اون سل نے ان کو بھوکا نہیں ماریا اون سل نے ان کو دھکا نہیں دیتا بلکہ ان کو اپنے نال جوڑے سے ان دا وزن برداشت کیتا ان دا وزن برداشت کیتا تائیں دیوار بنی ہے تائیں مضبوط ہوئی ہے تائیں چھت دا وزن برداشت کیتا تائیں لوگاں دی عزت دا ذریعہ بنی ہے لوگاں دے سکون دا ذریعہ بنی ہے محترم سامعین کرام اللہ دے نبی بھی یہ بات پہ سمجھن المؤمن للمؤمن کالبنیان لوگوں مومن مومن واسطے دیوار دی مانند ہوندے جویں ایک سل بئی سل دا سہارا بنی ہے جویں ایک سل بئی سل دا آسرا بنی ہے ایویں ایک مومن بے مومن کو دھکے نہیں دیندا ایک مومن بے مومن کو بے سہارا تے بے آسرا نہیں کریندا ایک مسلمان بے مسلمان دا آسرا ہوندا ہے ایک مسلمان بے مسلمان دا سہارا ہوندا ہے ایک مسلمان بے مسلمان دا بازو بندا ہے ایک مسلمان بے مسلمان دی عزت کو اپنی عزت سمجھدا ہے تاں انہاں دی قوت وچ اضافہ ہوندا ہے تاں انہاں دی طاقت دے اندر اضافہ ہوندا ہے جے ایویں بات سمجھنا آوے لوگو ذرا حدیث پاک تے غور کرنا نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اے حدیث تو کو سنا چکا بلکہ ہن اللہ دا قرآن تواڈے سامنے تلاوت کراں اللہ پاک نے قرآن کریم نازل فرمایا نبیاں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے اللہ فرمائندا ہے وذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فالف بین قلوبکم اے میرا نبی انہاں اپنے صحابہ کو دسو اے میرا نبی انہاں اپنے امتیاں کو دسو وذکروا نعمت اللہ پاک دی نعمت کو یاد کرو اللہ پاک دے فضل کو یاد کرو اللہ دے احسان کو یاد کرو کیڑے احسان تے کیڑی نعمت تے کیڑے فضل کو اللہ فرمائندا ہے علیکم جڑا اللہ پاک نے تواڈے تے اپنا احسان فرمائے او احسان تے فضل کو یاد کرو اللہ سونے کیڑے فضل دی بات پیا کرن تیرے تے بڑے احسان ہیں اللہ فرمائندا ہے اذ کنتم اعداء فالف بین قلوبکم اذ کنتم اعداء او احسان کو یاد کرو جنن میرے نبی دے آون تو پہلے تساں ایک بے دے دشمن آوے جنن میرے نبی دے آون تو پہلے اذ کنتم اعداء تساں ایک بے دے خون دے پیاسے آوے اذ کنتم اعداء تساں ایک بے نال نفرت کرن دے آوے اذ کنتم اعداء تساں ایک بے نال حسد کرن دے آوے اذ کنتم اعداء تساں ایک بے نال بغض رکھن دے آوے اذ کنتم اعداء تساں ایک بے دی عزت دے دشمن آوے تے مال دے دشمن آوے اذ کنتم اعداء
آدان جنن بھرا بھیڑی دا کہنا بھیڑی اپنے بھرا دا کہنا جنن بھرا بھراواں دے کہنا جنن اولاد والدین دی کہنا جنن والدین اولاد دے کہنا اذ کنتم آدان سجے بھی دشمن تے کھبے بھی دشمن اگوں بھی دشمن تے پیچھوں بھی دشمن اذ کنتم آدان خشکی اندر بھی دشمن تے تری اندر بھی دشمن اذ کنتم آدان جنن لوگ خون دے پیاسیاں تے دشمناں ہی دشمناں اللہ فرماتا فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ میں اپنا نبی بھیجوں میں اپنا رسول بھیجوں میں اپنا قرآن بھیجوں نبی پاک دا فرمان آیا اللہ دے قرآن دے ذریعے نبی پاک دے فرمان دے ذریعے اسلام دے ذریعے ایمان دے ذریعے فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ تُوڑے دلوں وچوں دشمنیاں ختم ہو گیاں فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ تُوڑے دلوں وچوں ہر قسم دی نفرت ختم ہو گئی فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ تُوڑے دلوں دے اندر محبت داخل ہو گئی تُوڑے دلوں دے اندر پیار داخل ہو گیا تُساں ایک بے نال محبت کرنے لگ پے اللہ فرمائے فائدہ کیا تھیا ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو قرآن دی وجہ تو میرے نبی دے فرمان دی وجہ تو فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا اسلام دی وجہ تو ایمان دی وجہ تو تساں آپس دے اندر بھرا بھرا بن گئے وے تساں آپس دے اندر بھرا بھرا بن گئے وے صہیب روم تو آیا صہیب روم تو آیا مکے تے مدینے والے سارے اپنا بھرا سمجھتے ہیں کیڑی شے دی وجہ تو ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو میرے نبی دا یار بلال حبشے تو آیا مکے تے مدینے والے مہاجر و انصار سارے کو اپنا بھرا سمجھتے ہیں کیڑی شے دی وجہ تو ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو قرآن دی وجہ تو نبی پاک دے فرمان دی وجہ تو کوئی دمشق تو آیا کوئی شام تو آیا کوئی یمن تو آیا کوئی کئی علاقے تو آیا سارے مکے مدینے والے انہاں کو اپنا بھرا سمجھتے ہیں ایمان دی وجہ تو اسلام دی وجہ تو سلمان فارس تو آیا اللہ فرمائے فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا مکے والے فرق ختم مدینے والے فرق ختم مہاجرین دے فرق تے انصاریں دے آپس دے اندر سارے فرق ختم ہر قسم دے کوئی قریشی تے کوئی ہاشمی تے کوئی کئی قبیلے تے کوئی کئی برادری دا اے سارے فرق مٹ گئے دلان دے اندر محبت آئی سلمان فارس تو آئے مکے تے مدینے والے مہاجر و انصار سارے کو اپنا بھرا سمجھتے ہیں اسلام دی وجہ تو ایمان دی وجہ تو ہی وجہ کو اللہ فرمائے دے وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ وہ اللہ دے فضل کو یاد کرو وہ اللہ دی نعمت کو یاد کرو جڑی اللہ پاک نے تو دے اتے فرمائی اللہ پاک نے وہ نعمت کی میں فرمائی کہ تو دے دلوں وچوں نفرت مٹا کے محبت داخل فرما دیتی فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا وہ اسلام دی محبت دی وجہ تو تساں آپس دے اندر بھرا بھرا بن گیا ہوئے ہن ذرا میری طرف توجہ کرائے جیڑی شے نے مکے تے مدینے والے کو آپس وچ بھرا بھرا بنایا جیڑی شے نے سلمان تے بلال تے صہیب کو آپس دے اندر بھرا بھرا بنایا جیڑی شے نے مہاجرین تے انصار کو آپس دے اندر بھرا بھرا بنایا وہ چیز تواڈے کول وی ہے وہ چیز میرے کول وی ہے وہ چیز دا نام کیا ہے اون دا نام اسلام ہے اون دا نام ایمان ہے لوگوں اساں ایمان دی وجہ تو آپس دے اندر بھرا بھرا ہیں اساں اسلام دی وجہ تو آپس دے اندر بھرا بھرا ہیں ہی وجہ کول ساڈیاں برادریاں دا لڑائیاں ختم ساڈیاں زباناں دے فرق ختم اے سریکی تے اے پنجابی تے اے سندھی تے اے بلوچی تے اے پختونخوا تے فلانی زبان والا اے سارے فرق ختم کرو آپس دے اندر بھرا بھرا بناؤ لوگوں کیویں بھرا بھرا بننا ہے اور میں تواڈے سامنے مثال کو پیش کراں اور اپنی بات کو اختتام دو گھن کے آواں اللہ دے محبوب پیغمبر نبیوں دے امام کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی جناب سیدنا حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ ایک نیوار سواری تے سوارن لوگو حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ جڑی سواری تے سوارن انہاں دے نال ایک نوجوان وی ہوں سواری تے سوارے یمن دے علاقے دا ایک نوجوان پوچھن لگا وے ابو ذر ای بات دا جواب دے اے جڑا نوجوان تیرے نال سواری تے سوارے اے تیرا کیا لگ گئے اون دا خیال ہے ہاں
اے ابو ذر دا پتر ہے یا ابو ذر دا بھرا ہے یا ابو ذر دا رشتہ دار ہے، کیونکہ جڑی سواری تے ابو ذر سوار ہے ہوں سواری تے نوجوان بھی سوار ہے، جن جہاں لباس حضرت ابو ذر نے پاتا ہے اوہ جہاں لباس ہی نوجوان نے پاتا ہے۔ اے یمنی بندہ پوچھن لگا وے ابو ذر لگدا ہی میں جی میں تیرا بیٹا ہوئے؟ جناب ابو ذر جے فرماون لگے نہیں میرا پتر نہیں۔ اچھا تیرا بھرا ہے؟ نہیں جی میرا بھرا بھی نہیں۔ اچھا اے کون ہے؟ جناب ابو ذر فرماون لگے اے میرا غلام ہے تے میں دا مالک ہوں، اے میرا غلام ہے۔ اے یمنی حیران تھی کہ سوال کرنے لگا اے ابو ذر کیا ایسا وقت بھی آمنا کہ غلام تے مالک دے فرق ہی ختم تھی ونجن؟ کیا ایسا وقت بھی آمنا جیڑی سواری تے غلام سوار ہوئے ہوں سواری تے نوکر ہوں سواری تے مالک سوار ہوئے؟ کیا ایسا وقت بھی آمنا جن جہاں لباس مالک نے پاتا ہویا ہوئے اوہ جہاں لباس غلام نے پاتا ہویا ہوئے؟ جناب ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ دا جواب سنو لوگو، معاشرے دی اصلاح کی میں تھی دیئے؟ نظریے نال اصلاح تھی دیئے، سوچ نال اصلاح تھی دیئے، فکر نال اصلاح تھی دیئے، ڈنڈکے تے سوٹے نال اصلاح نہیں ہوندی۔ معاشرے دی اصلاح کی میں تھی دیئے؟ ذرا حدیث تے غور کرو۔ حضرت ابو ذر فرماون لگے جی جی ایسا وقت آ گئے جن جہاں لباس مالک داؤں دے وہ جہاں لباس غلام داؤں دے، جی جی ایسا وقت آ گئے جن جہاں سواری مالک دی ہوندی ہے وہ جہاں سواری غلام دی ہوندی ہے، جی جی ایسا وقت آ گئے جیسا کھانا مالک داؤں دے ویسا ہی کھانا غلام داؤں دے۔ اے یمنی بندہ پوچھن لگا وے ابو ذر اے وقت کیویں آئے؟ جناب ابو ذر فرماون لگے اے وقت ہی آئے کیونکہ میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھے ایک نمار میرے غلام کو غلطی ہوئی ہے، میں غلام کو غصے دے اندر آ کے ایدی ماں دا تانا دیتا ہے تو ایک لونڈی دا پتر ہے۔ نبی پاک کو تانے دا پتہ لگا، اللہ دے نبی نے اپنے کول سروایا، نبیان دے امام نے میں کو سامنے ملا کے میری اصلاح کی تھی۔ ابو ذر جنہیں تو اللہ دا بندہ ہے اوہ بھی اللہ دا بندہ ہے، اے اللہ دی ونڈ تے اللہ دی تقسیم ہے کہ اللہ پاک نے تک مالک بنائے تے کو غلام بنائے، اے اللہ دی ونڈ تے اللہ دی تقسیم ہے۔ اللہ پاک نے تیرا ہاتھ اچھا رکھے تیرا ہاتھ جھکا رکھے، اے اللہ دی ونڈ تے اللہ دی تقسیم ہے۔ اللہ نے تک دولت زیادہ دیتی ہے تے کو کشے نہیں دیتی، اے رب دی تقسیم ہے۔ ورنہ جی میں تو اللہ دا بندہ ہے اے بھی اللہ دا بندہ ہے، اے تیرا بھرا ہے۔ حضرت ابو ذر فرماندن نبی پاک نے میری انجھیں اصلاح کی تھی، ہوں نمہار کلوں گھن کے آج تک جیں جہاں کھانا میرے واسطے تیار ہوں دے ویسا ہی کھانا میرے غلام واسطے تیار ہوں دے، کیونکہ سارا بھرا ہے۔ جیسا لباس میں اپنے واسطے گھننا ویسے کپڑے میں اپنے غلام دے گھننا، کیونکہ سارا بھرا ہے۔ جیڑی سواری تے میں سوار ہونا وہ جی سواری تے میرا غلام سوار ہوں دے، کیونکہ میرا بھرا ہے۔ جن جہاں بستر میرے واسطے لگ دے وہ جہاں بستر میرے غلام واسطے لگایا ہوئے دے، کیونکہ میرا بھرا ہے۔ لوگوں ہی قدر کو سمجھو، اسلام دی سب تو بڑی قدر ہے۔ اساں اسلام دی وجہ تو بھرا ہیں، سارے دکھ بھی سانجھیں، سارے سکھ بھی سانجھیں، ساری عزت بھی سانجھیں، سارے معاملات بھی سانجھیں۔ میں آخری پیغام دے اور اپنی بات کو ختم کرن لوگو، اللہ دے محبوب پیغمبر نبیان دے امام کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ پاک تو ہجرت کی تھی مدینہ پاک دی طرف۔ اللہ دے پیغمبر نے مہاجر و انصار کو 90 دے قریب صحابان لوگوں انہاں کو جمع کر کے نبی پاک نے مواخات مدینہ قائم کی دن۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت عبد الرحمن کو فرمایا عبد الرحمن میں تک سعد دا بھرا بنے دا پیا، تو مہاجر ہے تے سعد انصاری ہے، تے حضرت سعد کو فرمائے نے وہ سعد میں تک عبد الرحمن دا بھرا پیا بنے دا کیونکہ تو انصاری ہے تے مہاجر ہے۔ ہن ذرا غور کرنا لوگو، اللہ دے پیغمبر نے انہاں دو صحابہ کو آپس دے اندر بھرا بنائے، انہاں دے ماں باپ بھی جدا جدا، انہاں دا قوم تے کنبہ تے قبیلہ بھی جدا جدا، انہاں دے علاقے بھی الگ الگ، ایک مکے دا رہن والا، ایک مدینے دا رہن والا، ایک مہاجر ایک انصاری، انہاں قبیلہ بیا انہاں قبیلہ بیا، ایک رشتہ جڑ گئے جے کوئی اسلام دا رشتہ آگر، ایک رشتہ جڑ گئے جے کوئی ایمان دا رشتہ آگر، جڑا توڑا میرا بھی آپس دے اندر موجود ہے، جڑے ویلے رشتہ قائم تھے۔ حضرت سعد کھن لگن میں عبد الرحمن تو میرا بھرا بن گئے، میں تیرا بھرا بن گیا، میرے کلو مکان ہے
تیرے کلو مکان کہیں نہیں عبد الرحمن ایسی بھیرپی دا کیا فائدہ ایسے بھائی چارے دا کیا فائدہ ایک بھیرا دا مکان ہوئے تے بیا گھروں دے گھر ہوئے ایک بھیرا دا مکان ہوئے تے بے دا مکان نہ ہوئے عبد الرحمن میں اپنے مکان دے دو حصے پیا کریں نا ایک حصہ تو رکھ ایک حصہ میں رکھ دا تاکہ پتہ لگے بھیرا بھیراواں دے سہارے ہوں تاکہ پتہ لگے بھیرا بھیراواں دے آسرے ہوں سکے بھیراواں دی بات میں بیٹھا کریں دا اتھاں تے سکے بھیرا ایک کو امام دے مقتدی ایک کی مسجد دے نمازی ایک کی مسلک نال تعلق ایک کی صف دے نمازی ایک کی امام دے پیچھو نمازاں پڑھن والے کئی سال تھی گن آپس سے چلیں دے نہیں کئی سال تھی گن ایک بے نال سلام دعا کہنی پورے محلے نال یاری ہے عید دے موقع تے سارے کو مبارکاں ودا دیں دے سکے بھیرا کو مبارک نہیں دینا کیوں آدھے فرنٹی گھر گی دے بے کلا حصہ میں کونے دیتس کونے تے نکر علی جندے دور شٹر بڑھنے ہم دکانی گھر گی دیئے فلانی دکان میں کونی دیئے دولتا نال ودا تو لے اپنے بھیراواں کو پیسے نال ودا تو لے اپنے بھیراواں کو سن میرے نبی نے کیسا معاشرہ قائم کیتا اللہ دے پیغمبر نے ایک بات ارشاد فرمائی ہے عبد الرحمن سعد دا بھیرا سعد عبد الرحمن دا بھیرا سن سعد دا جواب اے میرا یار بھیرا عبد الرحمن مکان دے دو حصے پیا کریں گا ایک حصہ تو گھر ایک حصہ میں رکھ دوں تاکہ پتہ لگے بھیرا بھیراواں دے سہارے ہوں تاکہ پتہ لگے بھیرا بھیراواں دے آسرے ہوں اگلی بات تے غور کرائے ہوئے لوگوں حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ کیا فرماون لگے اے عبد الرحمن میرا باغ ہے تے باغی چوں کھجوراں چنی جن تے میرا کھجوراں دا کاروبار ہے تیرے کلوں کاروبار کہیں نہیں کیا فائدہ ایسے بھائی چارے دا ایک بھیرا دا کاروبار ہوئے بے بھیرا دا کاروبار نہ ہوئے میں اپنے باغ دے دو حصے پیا کریں گا ایک حصہ تو رکھ گئن ایک حصہ میں رکھ گئن تاکہ پتہ لگے بھیرا بھیراواں دے سہارے ہونے علماء تشریف فرمائیں کوئی قصہ نہیں کوئی کہانی نہیں حدیث تھوڑے سامنے بیٹھا تلاوت کریں گا میری طرف توجہ کرائے جڑی بات میں تھوڑے سامنے پیش پیا کریں گا ایک درخت دی بات نہیں ایک ککر تے ایک ٹالی تے ایک شریع دی بات نہیں اے پورے باغ دی گال ہے باغ دے دو حصے پہ تھینن ایک حصہ تو گھن ایک حصہ میں گھننا تاکہ پتہ لگے بھیرا بھیراواں دے سہارے تے آسرے ہونے اتھاں تے سکے بھیرا ایک بننے دے ہوتے ایک وٹ دے ہوتے ایک ٹالی تھی پئیے جڑی ایویں نہیں رہائی تے اوویں نہیں رہائی آپیں تھی کڑی ہے یا پہلے کنوں موجود ہے ایک ٹالی دے ہوتوں بھیراواں دی لڑائی تھی ہے او کو بے ایمان ودا دے او کو بے ایمان ودا دے او کو منافق ودا دے او کو منافق ودا دے جڑے پھٹے تے موقع ملے اپنے بھیرا کو ذلیل کیتے جڑی بیٹھا کے موقع ملے اپنے بھیرا کو بے ایمان بنائے نہ چٹے والا دا حیا نہ پگ دا حیا نہ محبت دا حیا نہ پیار دا حیا نہ باپ والے تعلق دا حیا نہ ماں والے تعلق دا حیا نہ اسلام والے تعلق دا حیا نہ ایمان والے تعلق دا حیا ایک درخت دی وجہ تو بھیرا کو بے ایمان ودے بنے ہیں ایک ایسا اسلامی معاشرہ ہے ایک ایسا بھائی چارہ ہے سنو میرے نبی دے صحابہ کرام دا کیسا معاشرہ حضرت سعد کھن لگے عبد الرحمن باغ دے دو حصے پیا کریں گا ایک حصہ تو رکھ گئے ایک حصہ میں رکھ دوں تاکہ پتہ تے لگے بھیرا بھیراواں دے سہارے ہوندن تاکہ پتہ تے لگے بھیرا بھیراواں دے آسرے ہوندن میں شروع کنو آخر تک جڑا پیغام تو دے سامنے پیش کی تم لوگوں جے تساں چاندے ہو تو دا معاشرہ ٹھیک دیوے نبی پاک دے صحابہ کرام دے او معاشرے تے غور کرو او معاشرے دے لوگاں دی فکر کیا ہے او معاشرے دے لوگاں دا نظریہ کیا ہے او معاشرے دے لوگاں دی سوچ کیا ہے انہاں دی سوچ یہ ہے کہ مسلماناں دے دکھ بھی سانجے ہوندن مسلماناں دے سکھ بھی سانجے ہوندن مسلماناں دی عزت بھی سانجی ہوندی اپنی بھی سوچ بناؤ اپنا بھی نظریہ بناؤ اپنی اولاد دی بھی سوچ بناؤ اپنی اولاد دی بھی فکر بناؤ اج دی کانفرنس دا پیغام نوٹ کر کے منجو اج تو بعد اپنے مسلماناں دا نقصان نہیں سوچنا اج تو بعد مسلماناں دی عزت دے نال دشمنی نہیں کرنی اج تو بعد کئی مسلمان دے نال دھوکا تے فراڈ نہیں کرنا اج تو بعد کئی مسلمان دا حق نہیں مارنا کیونکہ نبیوں دے امام دا فرمان ہے المسلم اخو المسلم لا یظلمہ ولا یخذلہ ولا یحقرہ مسلمان دا بھیران دے تے بھیراواں تے ظلم نہیں کریں دے بھیراواں کو ذلیل نہیں کریں دے بھیراواں کو حقیر نہیں سمجھ دے تے کیا سمجھ دن بھیراواں کو بھیرا دے سہارے ہوں دن بھیرا میں کو
پیارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن جے ایک بھیرا تے کوئی وقت آوے جے ایک بھیرا تے کوئی وقت آوے تڑپ دے سارے دے ایک بھیرا تے ٹائم آوے آدھے کفن میں گھنساں ایندہ صحیح جنازے دا انتظام میں کرے ساں قبر میں بڑھوے ساں جیندے متھے نہ لیندہ ہاں ہون کفن میں گھنساں جی ہون سارے سے اے میرا بھیرا نہ مریا میں مر پاؤں ہاں اے ٹائم میرے بھیرا تے نہ آویا میرے ہوتے ہون ودا قربان تھی نے پہلے جیون نہ میں دیندہ پہلے ان کو سکھ دی زندگی گزارن نہیں بھی دیتی تھانے چرو لی کچہریں چرو لی بیٹھکیں چرو لی جا جاتے ہو کو ذلیل خوار کی تی ہون جو مر پہ تے وارث بنیا ودائیں اور جیندیں دے وارث بنو جیندیں دے سہارے بنو بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن جے ایک بھیرا تے کوئی وقت آوے جے ایک بھیرا تے کوئی وقت آوے تڑپ دے سارے ہوندن تڑپ دے سارے ہوندن وڈا بھیرا ہوندے پگ دا وارث نکے بھیرا میں دمان ہوندے وڈا بھیرا ہوندے پگ دا وارث نکے بھیرا میں دمان ہوندے نکے بھیرا میں دمان ہوندے رکھیں دے چھوٹے دے سر تے چھاؤ بنویں دے چھوٹے دے سر تے چھاؤ تے اپنے دھوپ وچ گزارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن اور بھیرا بھیرا دی جداد ہوندے تے بھیرا تو پیاری جداد ہے ہون بھیرا بھیرا دی جداد ہوندے تے بھیرا تو پیاری جداد ہے ہون بھیرا تو پیاری جداد ہے ہون اے جداداں رشتے کو کھا گیاں ہیں اے جداداں رشتے مکا گیاں ہیں جداداں نہیں ہے انگارے ہوندن اوے جداداں نہیں ہے انگارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن اور بھیرائی کھڑ دے بھیرا دے رلے تو پوچھ اونا کو جڑے ہن کلے بھیرائی کھڑ دے بھیرا دے رلے تو پوچھ اونا کو جڑے ہن کلے بھیراج ہوندا میں ای نہ ہوندا بھیراج ہوندا میں انج نہ ہوندا اے سوچا ہوں دل جگارے ہوندن بھیراج ہوندا میں ای نہ ہوندا اے سوچا ہوں دل جگارے ہوندن بھیرا بھیرا دے سہارے ہوندن بھیرا بھیرا میں کو پیارے ہوندن جے ایک بھیرا تے کوئی وقت آوے تڑپ دے سارے ہوندن انما المؤمنون اخوہ اے معاشرہ ٹھیک تھی سی تے بھائی چارے دے نال آپا سے جھک بے دے رشتے سمجھو آپا سے جھک بے دی محبت کو سمجھو اللہ کو دعائے اللہ عمل دی توفیق عطا فرمائے حضرت مولانا خطیب پاکستان حضرت مولانا قاری الیاس مدنی صاحب حافظ اللہ تعالی او تشریف گھنا من تے ولا میرے کل شیران دی فرمائش کی تھی ونجے اے تے میں جی میں سورج دے ہونے دیوا بالو ماشاءاللہ وہ تشریف فرمائیں لیکن چلو دو چار فرمائشیں اجازت دیو تے ایک نظم سنا دیا نا انشاءاللہ سرکی ایک نظم تو اکوں توحید دے بارے انشاءاللہ سنا دینا اور تو بات کوئی نہیں شریکیوں دا اوے کوئی نہیں شریکیوں دا اندھی سمجھ آوے ایک ایک لفظ دی کوئی نہیں شریکیوں دا اوے کوئی نہیں شریکیوں دا مشکل کشا خدائے کوئی نہیں شریکیوں دا حاجت روا خدائے کوئی نہیں شریکیوں دا حاجت روا خدائے سخیاں دا بادشاہ ہاں سخیاں دا بادشاہ اوے مشکل کشا خدائے کوئی نہیں شریکیوں دا اوے دیکھاں اے 9 مہینے تک کون ہے کھویندا امڑی دے پیٹ دے وچ کونے غذا پچیندا اوے سوچاں اے 9 مہینے تک کون ہے کھویندا
امڑی دے پیٹ دے وچ اماں دے پیٹ دے وچ کونے غذا پچیندا اے کونے غذا پچیندا بکھیاں نو رج کے یارو بکھیاں نو رج کے یارو دیندا کھوا خدائے کوئی نہیں شریکیوں دا حاجت روا خدائے سخیاں دا بادشاہ مشکل کشا خدائے کوئی نہیں شریکیوں دا اور دنیا کو چھوڑ بندے آ دل رب دے نال لاوی رو رو کے سجدے دے وچ سونے رب کو تو مناوی ہاں رو رو کے سجدے دے وچ سونے رب کو تو مناوی کیوں مشکل دی ہر گھڑی وچ دکھاں دی ہر گھڑی وچ اوے مشکل دی ہر گھڑی وچ سندا صدا خدائے مشکل دی ہر گھڑی وچ سندا صدا خدائے کوئی نہیں شریکیوں دا حاجت روا خدائے سخیاں دا بادشاہ مشکل کشا خدائے کوئی نہیں شریکیوں دا۔ السلام علیکم۔